ہوئی نا خدا کی قسم ہے بابا جی محمد حسین شیخ پوری دے شیر پڑھنے نا تو بابا جی محمد جی پور نے طرح بجایا کرنا کس ویلے مرد کلندر یاد آیا اللہ انہاں سارے بزرگ جڑے تیرے کول ٹر گئے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما مکے چن چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی رات مکان آیا مکے چن چڑھیا جگ لو ہوئی سونا کفر دی رات مکان آیا بھولے جاندے ہویا رایاں نو سونا باغ بیشت دکھان آیا وہ دیکھان بھرے ظلمات اندر وہ دیکھان دے لوگے بہرے ظلمات اندر ہاتھ پھڑ سونا بندے لان آیا کنو دیو مبارکہ آن لوگو کنو دیو مبارکہ آن لوگو میرے ستے لے جگان آیا ابراہیم خلیل اللہ دعا ماتا کر دے میں یاتلو علیہم آیاتکا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ يَتْلُو عَلَيْهِمْ آیاتکا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَکِیمُ میرے آقا دی آمد آمد تذکرے ہو رہا میں عالم ارواح دے اندر میرے آقا دی آمد تذکرے بیت اللہ دی تعمیر دے ہوتے حضرت ابراہیم علیہ السلام